بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوئے۔ دوستو آج تہاڈے واسطے ایک بار دی امپورٹنٹ گاں دی ویڈیو لے کے آیا، جیڑی دوجا سوہ جے سنے منہ چوں چھگی ہے، ٹھیک ہو گیا جی۔ تو ان گاں بھی وکھانے ہاں، نال نال گاں دی ڈیٹیل بھی دسنے ہاں، نمبر بھی دینے ہاں، پوری تفصیل بھی دیاں دے۔ اس تو پہلے دوستو اپنے چینل نو سبسکرائب کر لو، بیل آئیکون دا بٹن دبا لو تاکہ تہاڈے تک مزید جانور دی ویڈیو پہنچدی رہے۔ دوستو انشاءاللہ تہاڈے واسطے وی آئی پی جانور لے کے آندے رہاں دے، انشاءاللہ جی انہاں دی پوری کوشش ہے دوستو۔ دوستو گاواں تیاری کر دی جاندی پی اپنی، انشاءاللہ ہفتہ یا دس دن کڈے جی، زیادہ تو زیادہ ہور۔ باقی ویڈ تہاڈے سامنے دوستو، میں آجی اوراں کیا سی آئی صاحب دے دنداں دی ویڈیو بنایو، انہاں نوں بھاویں یاد نہیں رہی، آجی اوراں بنائی کو نہیں، گھر والے بنا کے ٹوری ہے۔ انشاءاللہ جی ہن پھر ویڈیو آئی تے انشاءاللہ تہانوں اے دنداں دی ویڈیو وکھا دیاں دا، کیونکہ ویڈ چھگی منہ چوں ماشاءاللہ قد بہت باڈی تہاڈے سامنے۔ دوجا صبح ویڈ نے سونا دوستو، علی تقریباً ہفتہ یا دس دن کٹ دی، باقی چڈ بنائی جاندی، اللہ پاک خیر کرے انشاءاللہ۔ جیڑی نسل ہے دوستو یہ 40+ دودھ دینے لگاواں نے۔ دوستو علی گرمی ہے تہانوں وی پتہ ہے، پادرے جا رہے تقریباً 10 یا 15 دن پادرے رہ گیا، انشاءاللہ پھر دوستو انہاں دا گو سیزن ہوندا 8-9 مہینے گاواں دا، 8-9 مہینے یہ دودھ دیندیاں آندیاں نے، باقی گرمیاں چ بھی دینیاں رہندیاں نے جنہاں دا صحیح نظام ہے پراپر۔ تو ماشاء اللہ بہت آلہ بہت آلہ بہت وڈا جانور ہے، تھن چڈا تہاڈے سامنے ماشاء اللہ گویڈ کول۔ اللہ پاک دی زندگی کرے، قد بہت ویکھو تو، رنگ ویکھو تو، باڈی ویکھو تو، بہت وڈا جانور ہے دوستو۔ اگاں گلاں نے نصیب دیاں جی دے مقدراں چ آوے۔ دوستو ساڈی لوکیشن ہے ضلع سرگودا، تھانہ جاوریاں چک، حیات پور جی، بھیرا انٹرچینج وی سن نزدیک ہے، سالم انٹرچینج بھی سن نزدیک لگتا ہے دوستو۔ دوستو اس ویڈ کی قیمت ہے 4 لاکھ روپیہ، پیار محبت بھی انشاءاللہ جی اور ضرور کرن دے۔ واٹس ایپ ایمو ہے دونوں نمبر دیتے ہوئے نے، تو تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی ضلع سرگودا کھلی، حاجی محمد اسلم کول ہے ویڈ کھلی دوستو، علی تقریباً کچھ دن کٹ دی ہے۔ اور کسی کچھ تفصیل ڈیٹیل لینی ہوئے آئی صاحب نہ ڈائریکٹ رابطہ کر سکتا ہے، واٹس ایپ ایمو تے رابطہ کر سکتے ہو، جا کے دیکھ سکتے ہو، چیک کر سکتے ہو، اپنی تسلی کر سکتے ہو۔ باقی گلاں دوستو نصیب دیاں نے انشاءاللہ امید ہے تہانوں جانور بھی پسند آیا ہوئے، تاں ساڈی ویڈیو بھی ہو سکے ویڈیو لائک کر دیو، بہت شکریہ جی۔ عمران اسلم وڈائج، اگلی ویڈیو نہ پھر ملیں گے دوستو، اللہ حافظ، رب رکھا دوستو۔ پھر میں دس دیاں قیمت بھی ڈیٹیل بھی دوستو، منہ چوں 6 دند دے، دوجا صبح سونا علی، 4 لاکھ روپے دی قیمت ہے، پیار محبت انشاءاللہ ہو جائے دا جی اور ضرور کرن دے جڑا بھی گیا بندہ۔ باقی گلاں انشاءاللہ کسے اور مزید کو پوچھنی ہوئے واٹس ایپ ایمو تے رابطہ کر سکتا ہے، حاجی اوراں نال ڈائریکٹ بھی رابطہ کر سکتا ہے، جا کے بھی دیکھ سکتا ہے، چیک بھی کر سکتا ہے انشاءاللہ جی۔ اللہ حافظ، اگلی ویڈیو تک اجازت چاہواں دا دوستو، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو جی، فی امان اللہ جی۔